حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمینن اجا شراب حرام کہنا تھئی آئی صحابہ کرام سارے گھر وچ بیٹھے ہوئے ہیں اساں شراب بنائی بیٹھے آسے مٹکے تے گھڑے بھری بیٹھے آسے پیندے بیٹھے آسے شراب کھجور دی بن دی آئی انگوریں دی بن دی آئی تے اساں وقت شراب بنا بنا کے شراب اولے بولے شربت دا نہ آئی پسندیدہ شربت عربیں دا شراب آئی اساں پیندے بیٹھے آسے تے اچانک آواز آئیے حضرت انس آدن میں باہر آیا میں آ کر کے ڈٹھے میں حضرت بلال آواز ودے دے میں حضرت انس آدن میں کہ بلال کیڑی شاید دی آواز ہے کیڑی شاید اعلان ہے حضرت سیدنا بلال رضی اللہ عنہ آدن اے انس اللہ دے پاک پیغمبر نے میں کو بھیجے جو ہر گلیے اعلان کر رہا ہر گلیے تے ہر دروازے کو کھڑکا کے اعلان کر رہا کہ اللہ کریم نے شراب حرام کر دیتی ہے جیڑے جیڑے بندے نے میں نبی کریم دا کلمہ پڑھیا ہوئے ہے اندے واسطے ضروری ہے کہ آج دے بعد شراب دے نیڑے نہ منجے آج دے بعد شراب کو ہاتھ نہ لاوے آج دے بعد شراب کو نیچر نہ بناوے آج دے بعد شراب کو پیون دی کوشش نہ کرے میں نبی کریم منع پیا کرے نا تے اللہ دے قرآن پاک دی آیت کریمہ آ گئی ہے یا ایوہ الناس حرم الخمر اے لوگو شراب حرام کر دیتی گئی ہے میں نبی پاک دا قاصد بن کے آیا حضرت انس دن جڑے ویلے میں نبی دا حوالہ سنے جلدی نال میں اپنے گھر آیا جڑے میرے ساتھی شراب دے مٹکے بھری بیٹھے ہیں انہاں میرے کے پوچھے انس کیڑی شاید اعلان آئی میں کہ حضرت بلال اعلان ودے کرے ہیں تے آدھے ودے ہیں جو نبی سی فرمائے جڑا میڈے وہ شراب دے نیڑے نہ لگ سی حضرت انس دن سارا نہیں تھی گیا شراب بناون تے اساں زور لائی بیٹھے آسے اساں محنت کریں دے بیٹھے آسے اساں خرچہ کیتی بیٹھے آسے لیکن جیڑے ویلے اللہ دے پاک پیغمبر دا فرمان سارے کرنے میں جائے اساں سارے اٹھی کے اپنے سوچوں دے دگے چاچاتن سے جیڑے مٹکے تے کھڑے شراب دے بھجے لاتے ہیں اساں اپنے ہتھیں دے نال سارے مٹکے ترنے دے گئے تے مدینے دے گلے جوہیں دے گئے حضرت انس دن باہر آئے اساں ڈٹھے مدینے دے گلیاں چ شراب ایویں ماندی ودی آئی جویں رود کوئی دا پانی واندا ودا ہوئے اساں سارے آسمان دو رخ کر کے ودیا دیا سے اللہ گواہ تھی ون اساں تیرے نبی دے کلمے پڑھن دا حق ادا کر دیتا سے اصل تے این واسطے کلمہ پڑھنا ہا این واسطے ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں پہن لو کرتا محمد پاک کی غلامی کا سیدھا دیاں لفظ ہے اساں تا مطلب ہی بیا سمجھا ہویا ہے کلمہ پڑھ کے سارے اندر کیا کو جے تو آپ واقف ہو